علی دا او نبی دا اللہ دی رحمت دلال اسی علی والے اسی ابو بکر والے عمر والے عثمان والے علی والے طلحہ والے زبیر والے سعد والے سعید والے صحابہ والے اہل بیت والے اسی انہاں نو اپنا پیر منیے رہبر منیے رہنما منیے مقتدا منیے اپنا سر دا تاج منیے انہاں دی قدماں دی مٹی اکھاں دا سرما منیے جب تلک زندہ ہوواں گے یاد رکھو سال دے 12 مہینے 12 مہینیاں دے 52 ہفتے 52 ہفتیاں دے 365 دن 365 دنوں دے 8660 گھنٹے 8660 گھنٹیاں دے 5,25,600 منٹ 5,25,600 منٹاں دے 3,15,36,000 سیکنڈ جب تک زندہ رہو گے جن اندر جانے نو اندر زبانے گلستان نہ چبل جمنستان نہ چبل علامہ دی للکار بن کے یزدانی دی للغار بن کے شیخ پوری دی للکار بن کے نبی دی عظمت سنان دے رہو گے صحابہ اہل بیت دی عظمت دا جھنڈا لہران دے. ہن میں دعوت دیاں گا محترم جناب قاری بلال معاذ صاحب نو انہاں دے خطاب تو قبل اپنی بیداری دا ثبوت دیجئے. نعرہ تکبیر. اپنے اس پینڈ دے اندر پہلی دفعہ آئے نے اور میرا ایمان ہے انشاءاللہ خطاب فرمان گے اور ایمان تازہ ہو جائے گا. اپنی بیداری دا ثبوت دیجئے. نعرہ تکبیر. نعرہ تکبیر. حضرت مولانا قاری محمد بلال معاذ. تھوڑی اس گاؤں دے اندر اللہ نے پہلی دفعہ تھوڑی زیارت دا موقع نصیب فرمایا ہے. حاجی محمد علی صاحب اللہ پاک انہاں دی زندگی چ برکت فرمائے. بنو قاری عبدالاحد صاحب فرما رہے ہیں اور بارہا میں جدوں گڈی چ اتریا کہ سانو عربی خطبہ سنا دیا جے تو ان کو سمجھ شریف آ رہی میری بات دی. تو میں انشاءاللہ اپنے بھائیاں دی اس خواہش نو ملوز خاطر رکھنا انشاءاللہ زیادہ لمبی چوڑی گفتگو نہیں کردا. چند منٹ انشاءاللہ گفتگو کرانگے. منٹ 20 ہوون 30 ہوون 100 منٹ ہوئے 200 منٹ ہوئے پاہمیں 500 منٹ ہوئے انشاءاللہ منٹ ہی لاواں گے آپ انشاءاللہ. سنو گے سجا تچا چکو ماشاءاللہ جنہ نیندر آئی خیر ہوئے اچھا اچھا کرو بندی دوڑی بھائی. جنہ نے تشریف لے جانی ہے وہ لے جا سکتے ہیں جنہ بیٹھنا وہ بیٹھے رہو. بار کیف میں ہی نہیں سمجھدا کہ نبی دی محبت نال سرشار دل ہوئے تے بندہ ایڈی بے رخی نہ لوٹ جائے. دور دراز علاقیاں تو قافلے تشریف لے کے آئے نہیں تو اللہ سب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے. الحمد لولیہ والصلاة ولا نبی والوزن والعدل والفضل والنظم والعظم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأهدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نذير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مكاظم له ولا مداني له ولا مناظر له ولا مضارع له ثم نشهد الله
إله إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا إيماننا مبين فرقاننا عادي سبيلنا رونق جدراننا وعضوة نظمة قطبة رتبة أسوة حسنة وبدلائل القاهرة غالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد جمال محمد كمال محمد يؤول محمد مآل محمد هلال محمد نهل محمد عقل محمد عدل محمد وصل محمد نسل جسل محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی محمد عینین محمد اذنین محمد شعرین محمد رجلین محمد قدمین محمد یدین محمد انفین محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی محمد رفیق محمد عتیق محمد وعلی ابی بکر الصدیق محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی ایاب محمد نصاب محمد عذاب محمد وعلی عمر بن الخطاب محمد صلی علی محمد صلی علی عینین اذنین شعرین رجلین قدمین کتفین شعرین انفین محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی بیان محمد عنوان محمد صنفان محمد وعلى عثمان بن عفان محمد صلی علی محمد تمہیں حق لراتے صلی علی محمد صلی علی جلی کفی تکی نتی وعلى علی محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی بخت نصر محمد صلی علی محمد صلی علی لمت جلت کلت وعلى امت محمد صلی علی محمد صلی علی اوج موج توج فوج محمد صلی علی محمد
محمد ظہر محمد عشاء فجر محمد بدر محمد نصر محمد حنین محمد احسن محمد انور محمد اجدر محمد خلق خلق ملک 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 محمد صلی علی محمد صلی علی نبوت فتوت مروت اخوت ضرورت محمد صلی علی محمد صلی علی احسن انور اجدر خلق خلق ملک ملک محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی لطافت محمد خطابت محمد امامت محمد وجاہت محمد مناغت محمد صداوت محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی فی الوحدت والوجدت والخطبت والطاعت والسنت والملت والعظمت محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جبار كريم ملك بر رؤوف رحيم. صحابہ دا نعرہ ہوئے تھے، نعرہ نہیں ناری ادرک پھر گج کے نعرہ عظمت. اللہ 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 محبت پیار نال بے تقریر شروع ہوگی. میں دل لگا کے میں کہہ رہا توجہ میرے ال رہے کہ میں تلیاں نبی دیا چمدا. دو میں ہاتھ لہرا کے سبحان اللہ. توجہ ٹینشن نہ لو، آئیں جاواں گا جی میں بتی جاندی ہے پھر بولو. سارے منہ میٹھا کرو. ستمائی جی سبحان اللہ نہ کہو گج کے دو میں ہاتھ لہرا کے سبحان اللہ. ہمیں تھوڑا جے بس انشاءاللہ یہ صحیح پانا ہے. باقی میں محمدی مسجد گندیاں روڈ اتھو دا میں طالب علم خطیب ہاں، اتھے جمعے والے دن گلاں کھلیاں ڈولیاں کیتا کریں گے. اللہ اللہ تو میرے بزرگوں دا پیار محبت نال میں کہہ رہا کہ میں تلیاں نبی دیا چمدا. جڑا کہندا کہ میری یہ خواہش ہے کہ میں تلیاں نبی دیا چمدا جنہیں ہوندا خاتم مدینے دی. میں تلیاں نبی دیا چمدا جنہیں ہوندا خاتم مدینے دی. میں رہوا مل مل بیندا، میں رہوا مل مل بیندا جنہیں ہوندا خاتم مدینے دی. سونے نبی من ٹھار دیا کیا باتاں نے، آمین پاک دلال دیا کیا باتاں نے. آمین پاک دے لال دیا کیا باتانے، کیا باتانے، کیا باتانے، کیا باتانے. تسی کہنا کیا باتانے، میں کہنا دا سونے نبی من پھار دیا کیا. تسی کہنا باتانے نبی دنات خواہ بن جاؤ. سونے نبی من پھار دیا کیا. اللہ نبی دنات خواہ بن جاؤ. ساری حصہ پالو. سونے نبی من پھار دیا کیا. سارے نہیں بولے، ایتھے ٹنگی رکھنا پھر بولو. سونے نبی من ٹھار دیا کیا باتانے، آمین پاک دے لال دیا کیا باتانے، کیا باتانے، کیا باتانے، کیا باتانے. چمک تیری نالین زمین کہندی سی، چمک تیری نالین زمین کہندی سی کی. سونیا تیری چال دیا کیا باتانے، آمین پاک دے لال دیا کیا باتانے، کیا باتانے.
حاجی صاحب جملہ بڑا بڑا چاہ رہے ہیں اللہ اللہ ویکھیا جے جڑا جتا ہی نہیں بولیا آپ ہی بولے گا تڑپ کے گج کے رج کے تے پھب کے محبت نال میں کہہ رہا دل لگا دے جانا ہے اللہ اللہ پیار دی گل ہے سارے یار نبی دے لوگ سونے نے سارے یار نبی دے لوگ سونے نے پر سونیا تیرے بلال دیا کیا سونیا تیرے بلال دیا کیا باتانے آمینہ پاک بلال دیا کیا باتانے کیا باتانے کیا باتانے اللہ دی پاک پیغمبر جناب محمد اچھی بولو محبت اللہ قبول فرمائے میرے حاجی صاحب دا پیار سڑو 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 یہ پیار ہے اسی دین دے نات اے رب دے قرآن تے اللہ رسول دی نات ایک نغمے گا کے پڑھ کے سانو میں کہنا یقین تے چل دے نے شک تے نہیں چل دے یقین تے چل دے انہیں شک تے نہیں چل دے پر افسوس کچھ بندے حق تے نہیں چل دے رب دینا تے پہ کرنے یا موجاں ساڑھے کوئی کی درے ٹرک تے نہیں چل دے اللہ اللہ پھر کو سبحان اللہ محبت نال سارے منہ مٹھا کرو توجہ ہن میں آدھی موضوع ٹورن لگیا انشاءاللہ ٹھیک میں 3 گھنٹے دے بعد تو انہوں اجازت دے دیاں گا انشاءاللہ ہاں انشاءاللہ انشاءاللہ ہاں ہاں ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ایتھے اسیاں منٹا نہ گھنٹا ہے نا ہم تو سے میں ٹورن تھا دیو انشاءاللہ میں سارے میں جو میں لسٹ لمبی ملی ہے بھر کیا میرے ویر ذرا دل لگا کے بات سن دے جانا اللہ دا قرآن پہلا پارا صحابہ اہل بیت دی شان سبحان اللہ دی چھال تے مڑغلی گل اللہ دا قرآن کی کہہ رہے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ میرے آقا علیہ السلام دیا دیوانے بھائی بسم اللہ میرا پیارا ویر اللہ اور عروج عطا فرمائے تھوڑا جا جزاک اللہ وزدور لے توجہ میری علم میں گل کر رہے ہیں میرے آقا علیہ السلام لو جی آگے سارا کافران دا ٹلہ کٹھا ہو کے نبی دے کارنو لے لیا کیرے ویچ انہاں نے بار پیرا لا دیتا ہے توجہ میرے لے کے کوئی نہ دو میں چکو ماشاءاللہ جنہ دی کوئی نہیں ہاں توجہ نال بیٹھو میرے آقا دے گھر نو گھیرا پالے حاجی صاحب انجالے دوالے کھڑے نے اللہ فرمان دینے سونے انج کرو اپنے گھروں نکلو تے چلو ابو بکر دے دروازے تھے تے ابو بکر نو نال لے کتے ہجرت دا سفر تے کرو اللہ فرمان دینے سونے اجڑا تو آڈا ویر علی اجڑا تو آڈا ویر علی ان دے ذمے امانتا دیونا جڑیا مکے دیا کافرہ دیا امانتا صدقے جاوہ ماتین کماتی بیجا نہیں مکے آلیا دیا امانتا نبی علی دے حوالے کی تیانے تی رب دی امانت ابو بکر دے حوالے میں توجہ یار گل سمجھو میری بات پک کرو ذرا اللہ اللہ میرے آقا علیہ السلام علی نو کی علی اے درات حضرت علی پاک آئے اور میں اے لے امانتا تے آرام نال سو جا دن چڑے انہوں پتہ نہ لگے ان نبی ستا کے بولو نبی ستا کے ان نبی ستا کے علی ستا ہے جناب حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نو میرے ویر
حضرت علی کہنے لگے سونیا ٹینشن نہ لو تسی ذرا امانتا میرے اللہ کرو تسی تا رات دی گل کر دی جے میں قیامت تئی نہیں پتہ نہیں لگن دیندا نبی کے علی ہے حضرت علی نے جمانتا لیا سو گئے اچھا سوچو نا دشمن باہر کھلوتے ہوئے تے سکھ دی نیندر اندر آن دی ہے باہر تلواراں چمک دیا ہون اندر نیندر پیندی ہے علی جی پھر تو انو نیندر کیویں پہ آئی فرمایا جس دن اوویں دی نیندر آئی کبھی زندگی چ آئی نہیں کیوں نبی نے کہا علی سو جا سویرے اٹھنا تے مڑ اٹھنا ہی نہیں آئے ہائے نبی نے کہا سویرے اٹھنا تے پھر اٹھنا ہی حضرت علی ستے نے آرام نہ اور میں سونے گھروں نکلو تے چلو ابو بکر دے دروازے تے توجہ میرے یار رہے میرے آقا علیہ السلام سونے جتھے کھڑے اینج مٹی دی مٹھ بھار اینج گھروں باہر نکل تے اللہ دا قرآن پڑھنا فرمایا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم توجہ کرنا گل بڑی پیاری میرے آقا علیہ السلام نکلے انج مٹی اللہ فرمان دینی سونے انج کھلار اللہ یہ تو چارے پاسے کھلوتے نے میں کدھر کدھر کھلارا پر میں تو ساٹھ کھلار میں آپ ہی لواں گا تو ساٹھ کھلار میں آپ ہی لواں گا میرے آقا نے انج مٹی پکڑی انج مٹی دی مٹھ کھلاری انج سٹی میرے ویر انج مٹی میرے آقا نے سٹی تے انج دا پھر ہنیر گھلیا میں آدھی انداز اندر کہنا جنہ دیا اکھا چ پئی نبی نظر نہ آیا جنہ دی سر چ پئی نبی سمجھ نہ آیا آئے نہیں یقین تو بازار میں مکے دے کافران دی گل کر رہے ہیں توجہ میرے حل کرو میرے آقا علیہ السلام جا رہے ابو بکر دے دروازے تے چلے گئے ابو بکر چل اللہ دا ڈر ہے ہجرت کر کے چلیے اللہ دا قرآن تے میرے ویر صاحب اہل بیت دی عظمت تے رب دے قرآن دا دوجا پارا فرمایا احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ان لباس لکم وانتم لباس لہن علم اللہ پھر بولو سارے پیار نال توجہ میرے آقا علیہ السلام علی دے دروازے تے چلے گئے ابو بکر دے دروازے تے ہجرت دا یار نہ لیا تے سفر شروع ہو گیا حضرت علی پاک رضی اللہ عنہ ادھر ستے نے اس ساری رات کھلوتے رہے تلوارہ چمکا کے این اتوں دی ہو کے ویک چھڑن چادر میرے آقا دی سی نا تے ویک کے خوش ہون بھی ہو محمد ستا ہے اللہ فرماندے نے اڈے دلیروں پیچھو ایکا کر کے آگا جی آگا جاؤ ہاں اور سوجہ کرو یار گوڑے چھڑو کو تے گل سمجھ آئے گی اے میرے ویر کھلوتے ہوئے نے تے ویندے پہنے تے جدو دن چڑھے نا انہیں ماری چھال تے کندر گیا تے جدو جا کے چدر لائی تے تھلے حضرت علی تے ویک کے کہنے لگے اوے لٹے گئے اوے مارے گئے اوے برباد ہو گئے میں آکھے کی ہویا ہے کہنے لگے اے نبی نہیں یہ تا علی ہے میں کیا ابو جالا اچھی بول قیامت تائی تیریا نسلانو بھی پتہ لگے جیڑا علی ہوئی وہ نبی نہیں ہوندا جڑا علی ہوئے وہ نبی نہیں ہوندا حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے علی تو ساڑھے نال چنگی نہیں کی تھی علی تو ساڑھے نال چنگی نہیں کی تھی علی سینہ رضی اللہ عنہ کہن لگے تو انو کنے کیا بھی علی کافرہ نال چنگی کر دے نکل جاؤ نہیں تے بمبا گا دوڑ جاؤ آخر نبی کی تھے علی کہن لگے پیرے تے تُزی کھلوتے جے پوچھ دے میرے کو لوجے پیرے تے تُزی کھلوتے جے پوچھ دے میرے اچھا ان میں تھے جملہ دینا چاہنا سبحان اللہ دی چھال دے ہو ذرا کائنات اچ بعد نبیاں دے صدیق دا بڑا احسانے تے جدہ لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشانے تے جے دین تو سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمانے
جڑا نام علی تو سڑدا اے ساڈی نظر دے وچ بے ایمان اے اللہ اللہ ذرا دل لگا کے بات سن دی جانا ہے میرے ویر رب دا قرآن پڑھ رہی ہے اللہ اللہ آل بیت صحابہ دی عظمت اللہ دے قرآن دا میرے ویر تیسرا پارا اللہ فرماندے نے الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اللہ میرے ویر دا پیار قبول فرمائے ذرا دل لگا دی جانا صحابہ اہل بیت دی عظمت اللہ دے قرآن دا چوتھا پارا اللہ فرماندے نے فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اللہ اللہ جڑے صحابہ اہل بیت میرے ویر توجہ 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 اللہ اللہ انہاں دا کوئی رستہ مانا علیہ و صحابی صحابہ اہل بیت دی عظمت اللہ دے قرآن دا پنواں پارا اللہ فرماندے نے وما ارسلناک اللہ اللہ وما ارسلنا للرسول الا لیطاع باذن اللہ صحابہ اہل بیت دی عظمت اللہ دے قرآن دا چھواں پارا اللہ فرماندے نے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا صحابہ اہل بیت دی عظمت اللہ دے قرآن دا ستواں پارا اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ ہارا اللہ اللہ دنیا دے ڈائجسٹ نہیں پیا پڑھدا میں ناول تے رسالے نہیں پیا سنانا مسلمانوں میرے حاجی محمد علی صاحب دی اس سجائی کانفرنس اندران والیاں میں تینوں رب دا قرآن پیا پڑھنا صحابہ علی بیت دی عظمت پیا سنانا مت دن چڑے ایویں رولا پئی پھری لو جی بھابی نہیں بندی علی بیت نو اللہ دی قسم اے قرآن میرے ہاتھ اندر اے قرآن میرے سر تے با وضو بیٹھا مسجد دی اندر بیٹھا قرآن پڑھ کے کہنا قرآن پڑھ کے کہنا نبی دے منبر تے چڑھ کے کہہ رہا مسجد وچ وڑ کے کہہ رہا اسی علی بیت دے حبدار علی بیت دے نوکر علی بیت دے خادم انہاں دی جتیاں ساڈے سراں دا تاج انہاں دی مٹی ساڈیاں اکھیاں دا سرما جب تک زندہ رہاں گے جب تک جانے جند اندر جانے منہ اندر زبانے آل بیت دی عظمت دا جھنڈا لہراندے رہاں گے میرے ویر اللہ دا قرآن اٹھواں پارا آل بیت دی عظمت فرمایا فریقاً غدا و فریقاً علیہم الزلالہ آل بیت دی عظمت اللہ دے قرآن دا نواں پارا فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون آل بیت دی عظمت اللہ دے قرآن دا میرے ویر دسواں پارا فرمایا الا تنصروه فقد نصرہ اللہ اذا اخرجہ الذین کفروا ثانی اثنین اذا ہما فی الغار غار اندر نبی تے صدیق اللہ اللہ میرے پیغمبر مکی اندر ابو بکر اٹھے وی نال نبی مدینے اندر ابو بکر اٹھے وی نال نبی سفر اندر ابو بکر اٹھے وی نال میرے پیغمبر تبلیغ اندر ابو بکر اٹھے وی نال نبی بیت اللہ دی اندر ابو بکر اٹھے وی نال نبی مسجد نبی دی اندر ابو بکر اٹھے وی نال میرے پیغمبر مکے دیا بازار اندر ابو بکر اٹھے وی نال میرے پیغمبر جیتے جیتے ابو بکر اٹھے نال میرے ویر اینی تنی میں کہندا اللہ اللہ جن دے کندیاں تے نبی چڑھ کے بیٹھ جائے او صحابہ دا سردار بندا ہے جنوں کندیاں تے بٹھا لوے او جنتی جواناں دا سردار بندا ہے میرے ویر تے دس نہیں ابو بکر دی بیٹی نبی دے گھر نبی دی بیٹی علی دے گھر علی دی بیٹی عمر دے گھر عمر دی بیٹی نبی دے گھر مننا لا تحزن ان اللہ مانا سارا بیت میرے پیغمبر دی آل بیت دی عظمت صحابہ دی عظمت اللہ دے قرآن دا میرے ویر اللہ دے قرآن دا اللہ اللہ یار وطارا فرمایا والا الثلاثۃ الذین خلدوا حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ میرے ویر میرے پیغمبر دو صحابی اللہ اللہ امت دی عظمت دی اندر تین بندیاں دی شان اندر اللہ دا قرآن آیا والا الثلاثۃ الذین خلدوا حتی اذا ذاقت علیہم الارض بما رغبت وزادت علیہم انفسہم اللہ اللہ میرے پیغمبر دے آل بیت دی عظمت اللہ دے قرآن دا میری ویر در و پارا فرمایا واقیم
الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل، پیراں دے سائے تھلے تلواراں دے سائے تھلے نمازاں پڑھن والے صحابہ نمازاں دی اللہ اللہ تہجد گزار اہل بیت، تہجد گزار صحابہ، میرے پیغمبر دا خاندان، اعلیٰ خاندان، میرے رچا خاندان، پوری دنیا دیا جناب والا شاہیاں تے سرداریاں اہل بیت دے قدماں دی مٹی دوبارہ حق ادا نہیں ہو سکتا، ساری کائنات دے پگاں تے ترے جناب اکٹھے کر کے علی دے قدماں دوبارہ، حسن دیا قدماں دوبارہ، حسین دیا قدماں دوبارہ، زین العابدین دیا قدماں دوبارہ، تقی دے قدماں دوبارہ، نقی دے قدمہ دوبارہ، جعفر صادق دے قدمہ دوبارہ، حق ادا نہیں ہو سکتا۔ اے میرے پیغمبر دالے بان اللہ دے قرآن دا 13واں پارہ نبی دے آل بیت دی عظمت فرمایا لئن شکرتم لازیدنکم، نبی دے صحابہ آل بیت شکر گزار صحابہ، اللہ اللہ تہجد گزار صحابہ، نمازی صحابہ، متقی آل بیت، میرے پیغمبر آل بیت، اللہ دے قرآن دا 14واں پارہ فرمایا والذین غاجروا وجاہدوا فی سبیل اللہ، جنہاں نے اللہ دے رستے دے اندر ہجرت کی تے تن من دل لٹایا، میری دی 15واں پارہ پڑھنا چاہنا، آل بیت دا حبدار جن دے دل دی اندر آل بیت دی محبت پاویں اس مجمع دی اندر کوئی دیوبندی ویر، کوئی بریلوی ویر، کوئی اہل حدیث جیڑا ویر جن دے دل دی اندر صحابہ دی محبت، آل بیت دی محبت، اللہ دے قرآن دا میری ویر میں 15واں پارہ پڑھنا چاہنا وا، اللہ اللہ جدو قرآن دی آیت سنو اٹھ کے کھڑی ہو کے گج کے رج کے پھب کے سبحان اللہ آل بیت دے نغمے گاؤ تاکہ پتہ لگے آل بیت دے منکرانو اللہ اللہ کے ایتھے تبوڑا دی اندر جننے بھی آئے نے آل بیت دے کو بتائے رہے نے، فرمایا وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ 15واں پارہ وَاصْبِرْ نَفْسَكَ مَعَ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ وَلَا تَعْدُ عَيْنَاكَ عَنْهُمْ۔ نعرہ تکبیر، عظمت صحابہ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، عظمت صحابہ، شان اہل بیت، اٹھ کے جواب دو سارے بھائی کھڑے ہو جاؤ، جنہیں جنہیں ریلیٹو صحابہ کرام دے پہلے کھڑے ہو گئے جواب دو، شان صحابہ، عظمت صحابہ، شان اہل بیت، شان اہل بیت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، عظمت صحابہ، عظمت صحابہ، عظمت قرآن، رفعت قرآن، محترم جناب قاری بلال نواز صاحب، نعرہ تکبیر۔ اللہ حج صاحب دا پیار قبول فرما، ماشاءاللہ بیدار ہو اے بولو چلیے کہ چھڑیے، میں تاں قرآن پڑھیا کوئی ہے نہ کہے کہ ماندے نہیں، اللہ دی قسم میں لوکاں وہم پھیلائیں جب اسی ماننے کو ماندہ ہی نہیں، چھڑ دے اور اولا آپا آتے آپا انہاں دی مسیحتے نہیں جانا، آپا انہاں دی نہیں جانا، آپا سارے ہی ایک کلمہ بھی ایک رب بھی ایک نبی بھی ایک قرآن بھی ایک آمینہ دلال بھی ایک اللہ اللہ اللہ۔ آئیے ذرا دل لگا کے باتاں سن دے جانا محبت دینان، پیار دی گل کرنا چاہنا، سبحان اللہ دی چھال تھے میں جملہ دینا چاہنا، پھر بولو آئی صاحب بڑا پیار تے محبت بڑا جملہ ہے کہ آ بے جا میرے کول سجن کیوں ہننے میں تھو وکھے، استاد جی ماشاءاللہ ماشاءاللہ، سر عبدالوحید صاحب ماشاءاللہ ساڑی جیند جان میرے پیارے ویر بڑے بھائی بڑا پیار کر دیں میرے نال، آ بے جا میرے کول سجن کیوں ہننے میں تھو وکھے، میں نو سمجھ کے منکر ہے دردہ کیوں ہننے میں تھو وکھے، آ بے جا میرے کول سجن تینو دسا میں اج حق کے، آ بے جا سن غور دنال تو گل میری صدا یاد تو اینو رکھے، تمہیں ہاتھ چکے جڑا حبی علی دا منکر گئے شالا روی نہیں ہوتا کٹھے، نہیں بولے طرف کے بولے والی والے تمہیں ہاتھ لڑا کے سبحان اللہ،
جڑا حب علی دا منکر گئے شالا روے نہ یودا سارے بولو شالا روے نہ یودا اور گج کے بولو شالا روے نہ یودا ککھے جڑا علی دا نہیں وہ ساڈا نہیں کیوں میرے پیغمبر نے فرمایا علی تیرے نال محبت کرنے والا مومن ہے تیرے نال بغض رکھن والا دشمن ہے منافق ہے کافر ہے شیر جلیل شیر بدر جڑا علی دا او نبی دا اللہ دی رحمت دلال اسی علی والے اسی ابو بکر والے عمر والے عثمان والے علی والے طلحہ والے زبیر والے سعد والے سعید والے صحابہ والے اہل بیت والے اسی انہاں نو اپنا پیر منیے رہبر منیے رہنما منیے مقتدا منیے اپنا سر دا تاج منیے انہاں دی قدماں دی مٹی اکھاں دا سونا منیے جب تلک زندہ ہوواں گے یاد رکھو سال دے 12 مہینے دے 52 ہفتے 52 ہفتیاں دے 365 دن 365 دنوں دے 8660 گھنٹے 8660 گھنٹیاں دے 5,25,600 منٹ 5,25,600 منٹاں دے 3,15,36,000 سیکنڈ جب تک زندہ رہو گے جن اندر جانے نو اندر زبانے گلستان نہ چبل جملستان نہ چبل علامہ دی للکار بن کے یزدانی دی للکار بن کے شیخ پوری دی للکار بن کے نبی دی عظمت سنان دے رہو گے صحابہ اہل بیت دی عظمت دا جھنڈا لہران دے پھلاں دیا ہندیاں نے کئی قسماں بولو نہیں تو میں چھڑ دیاں گا تسی کہنا چھڑ دے تسی تو کہنا چھڑ دے تو میں چھیتی جنڈے نہیں چھڑنے انشاءاللہ ہاں حاجی صاحب نے میرے کو 6 مہینے پہلے ٹائم لیا تے پرچی تے لکھوایا سی بھی مولوی نہ آیا تو پھر اتنے موکلاں گا کچی کوٹھی جا دے اللہ پیار قبول فرمائے تو ممی آج سارا کچھ چھڑ چھڑاتی ہیں میں نو پتہ ہے اے نہ پڑی جاتے اے نہ تمی کرفیو لگ جائے بول دے نہیں جے محبتی کر لے ماشاءاللہ لالو ڈھو لالو آئے لک دورے ہوئے پہن خیر محبت نال میں کہہ رہا پھلا دیا ہندیاں نے کئی قسماں سن 3 ہجری بات اہل بیت کی توجہ میرے یار رہے سن بولو اللہ جانے کی گل لے یار میرے نال چلو یار سن 3 ہجری علی دے گھر دے اندر ایک لال آیا 4 ہجری ایک لال آیا تے میرے نبی آئے استاد جی مٹھی کے سبحان اللہ کیا دے توجہ ابو بکر پیارے میرے آقا آئے فرمایا علی جی سونیا اللہ نے لال دیتے نے جی سونیا فرمایا ادھر لیا ایک لال سجے پاسے ایک کھبے پاسے ایک رولا اور بھی ساڑھے تے تانے کے بابی 5 تانو نہیں من دے اللہ دی قسم قرآن ہاتھ اندر رولا 5 دا نہیں رولا 4 دا ہے رولا 5 دا نہیں جڑا 5 تن دا منکر مسلمان ہے اوہ اچھی بولو بول دے نہیں جڑا 5 تن دا منکر مسلمان یہ تو گال نہیں شروع ہوندی رولا 5 دا نہیں میں کہہ رہا نہ دن نہ مگینے تے نہ سال تے لٹنی اے آمن دل حشار نو تیرے لال تے لٹنی اے آمن دل حشار نو تیرے لال تے لٹنی نہ دن نہ مگینے تے نہ سال تے لٹنی اللہ اے آمن دل حشار نو تیرے لال تے مکنی اے جنت جی تو جانا ہے ہو پر رکھ لے 5 تن پی جنت جی تو جانا چاہنے تے ہو پر رکھ لے بولو یار
اچھا اچھا ٹھیک جی جی لے آؤ انشاءاللہ. یار جملہ بڑا مٹھا دے رہا, توجہ جی جی بٹھا کے آؤ, این آؤ جو شاپر آدھنے انیری ویچ منٹ مار. توجہ میرے یار میں کہہ رہا نہ دن نہ مگینے توجہ کری نہ سال تلکنی اے آمن دل حشرنو سارے بولو تیرے لالتے جنت جے تو جانا ہے حب رکھ لے پنج تن دی رولا پنجا دنی نہیں رولا پنجا دنی رولا تو جاری ایویں ٹنگی نہ مار مولوی جنت جے تو جانا ہے جملے تے تمہیں اپنے راہ کے طلب کے نہ بولے تو میں ڈالے تھے چھڑ دینی ہے بڑا بڑا جملہ جے پچا گئے تیری مردی جنت جے تو جانا ہے حب رکھ لے پنج تن دی پنجانو جمن پنجانو جمن پہلا چار ضروری پنجانو جمن پہلا چار ضروری نہ دن نہ مگینے تے اللہ اللہ امام کائنات جناب محمد اچھی بولو میرے آقا کہندے نہیں علی اے بچے میرے کول لیا اہل بیت میرے آقا نے ادھر بٹھایا حضرت محمدی صاحب توجہ کرو یار اصل کچی کوٹھی آلے توڑن مولوی میں سیپی تھا نا تاں تسی میری قدر نہیں کر دے پر یہ بھی گل جی میں دیئے کر دے نہ کوئی کردہ بھی نہیں یہ بھی گل میں مسیطے بیعتے کہہ رہے ہیں بڑا پیار دیں سارے محبت نہ لائے کوئی شک نہیں بڑا پیار دیں اور انہاں دیئے دعاواں نال اللہ میں نو ٹوری کھڑے اے آمین تک کہہ دیو توجہ میرے یار رہے میرے آقا کہندے نہیں علی لیا کی نام رکھے ہے سونے وڈا بچہ دا نام حرب تے نکے دا نام جعفر میرے آقا کہندے نہیں علی جڈے سونے لال نے نام اڈے سونے نہیں جڈے لال سونے نے نام اڈے نہیں پھر کی کریے فرمایا علی میں اج تائیں آیا اللہ نے میں نو کہا سونیا چل علی دے گھر جدو دا زمینہ سمان دا نظام بنے ہیں اللہ نے دو نام اپنے کول پردے اندر لکا کے رکھے کیوں علی دے گھر دو لالانے نے اے سونیا آج جی زمین تے پیج رہا اے بڑے دا نام حرب ختم نکے دا نام جعفر ختم سونیا پھر کی نبی نے کٹی ہوئی آپ دیتی گڑتی دیتی بڑے دا نام حسن نکے دا نام حسین بڑے دا نام حسن تے نکے دا نام حضرت نبی پاک بھی صحابی اسامہ رضی اللہ عنہ نبی پاک نو ملن آئے رات دا ٹائم نیرا ہویا کھڑا ہے تے میرے آقا نے نا دویں لالا نو چکے ہے تے چدر اوپر کیتی ہے شیخ عمر صاحب انج تے بکل ماری ہے اے بھی کوکھ نکلی ہے اے بھی نکلی ہے صحابی کہندا سونیا اے کی گل ہے اے بھی نکلی فرمایا اے یار ویخل ہے یار نے چدر پران کی تھی ایدے حسن این کی تھی حسین موقعی سبحان اللہ تیرے کول ہے اچھا ان بندہ دروازے تک جائے کوئی بچے نال لے آنا ضروری تھا نہیں صحابی نے میرے آقا کہنے لگے سونیا یہ نہیں پیارے فرمایا ہاں انی محبت ہے میں بوئے تک بھی آواں تے میں کدی حسن حسین نو کلیا نہیں چھڑیا میرے آقا علیہ السلام امام کائنات جناب محمد میرے آقا جلدی دنال یارانہ لا رہے ہیں چل دی نبی نے قدم تیز رکھنے شروع کر دیتے صحیح روایات میرے آقا دے یار تیزی فرمایا کوئی بچیاں دے رون دی آواز آ رہی ہے جی سونیا ایک کون ہے فرمایا
اے جڑے روندے پہنے میرے شہزادے فاطمہ دے جگر بطول اللہ اللہ علی دے لاڈلے میرے ویر حسن و حسین دے رومن دی آواز میرے آقا بیٹے دے گھر اور میں تی فاطمہ روندے کا تو پہنے ابا جی پانی کوئی نہیں پانی ویکھیا نہ ملیا میرے آقا نے حسن اٹھایا پھر حضرت امام حسین رضی اللہ نے اٹھایا اپنے زبان مبارک نکال کے انہاں دے منہ اندر ڈالی حسن نے چوسی امام حسن رضی اللہ نے حسن دی پیاس گئی حسین رضی اللہ نے چوسی حسین دی پیاس گئی تے بلال معاذ کیوں نہ جاندے جاندے کہہ دے حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہ حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہ حسین تو اے وفا دا مرکز حسین تو اے صبر دا سیرا حسین تو اے وفا دا مرکز حسین تو اے صبر دا سیرا امام نبیاں دا کردہ اعلان حسن بھی میرا حسین میرا حسن بھی میرا حسین میرا پھلا دیا گنڈیا میں کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائن اینا بھی رنگت تک تک کے پئی ہندی دنیا فینے پر دو پھل جگتے ہیں نجدی بڑے دو میں نبی دی چین ایک پھل کا نام حسن یارو اور تجھے پھل کا نام حسین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین لو جی انشاءاللہ حیات باقی ملاقات باقی میں نے ایک فرمائش ریاض الجنہ دے شعر سنا دے ہو 15 سپارے آلے بیت دی شان دے ہو گئے تو 15 ادھار اگلے سال پھر ویکھی جائے دی جیندے رہتا میں پکا مولوی لو جی پیکج لگ گیا جی اگلے سال اچھا ان آپ لکھو گی لیکن وہ کہ 26 منگائی پھر بھاگ جاندی میرے بزرگاں دا جی حضرت علی دی شان دے شعر محمدی صاحب کہہ رہے ہیں کیوں جی ٹھیک ہے چلو میں سننا چاہتے ہو اب بولو تو صحیح یار پھل کی کردہ جڈا بھی حسین ہوئے تسی تو استاد جی کہندے سو بڑا بول دے نہیں بول دے بھی پہ نہیں اچھا توڑا مقابلہ ہے اے ملا جی صاحب دے اے در میری شیخ دے ان مقابلہ جت دے کیڑے نہیں پہلے تسی تو موڑا پھل کی کردہ جڈا بھی حسین ہوئے کدے کلی دیریس نہیں کر سکتا اچھا پکے ایڈے نے بولے نہیں ہون تو اڈی باری پھل کی کردہ جڈا بھی حسین ہوئے کدے کلی دیریس نہیں کر سکتا لکھا سخی زمانے تے ہن پر کوئی آقا دی تلی دیریس نہیں کر سکتا ماشاءاللہ تو آڈے ساریاں دے 90 نمبر چلو نگے چلیے ان تیجا جملہ پڑھے گا پتہ لگ جائے گا سوچ دیجی کرو پھل کی کردہ جڈا بھی حسین ہوئے کدے کلی دیریس نہیں کر سکتا لکھا سخی زمانے تے ان پر کوئی آقا دی تلی دیریس نہیں کر سکتا لکھ بھیس ابلیس شیطان وٹائے او دے ولی دیریس نہیں کر سکتا محمد علی میرے حضور تا ایک پاسے کوئی علی دیریس سے نہیں کر کوئی علی دیریس نہیں کر سکتا وہی علی ہے در قرار سونا شیر تے جرار جا وہی جمت نہیں دے یار نالا پیار کر لے پھر بولو جزاک اللہ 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 محبت کی گلے میں کہہ رہا وہی علی ہے در قرار سونا شیر تے جرار جا وہی جمت نہیں دے یار نال پیار کر لے علی یار کا مخار علی یار کا مخار وہی نال ساتھ من اٹھار جا وہی جمت نہیں دے یار نال پیار کر لے زارا دا خامد تے بابا یو حسین دا نبی دا داماد سونا سید کونین دا نبی دا داماد
سونا سید کونین دا اوے جیڑا علی دا گے یار بیڑا بنایا دا پاریا جا ویا جا بیڑا تو ہی اپنا پار کر لے اللہ اللہ میں کہہ رہا ہے دل دی تمنا ایک ایک جملے دا ٹچ دئیے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے جے قسمت وچ پھیر کائے نہیں پند مدینے دا ڈھیر کائے نہیں جے میں آپ ونجا تے ونج نہیں سکدا جے مولا سدے تا دیر کائے نہیں امیران دی گلے نہ غریبان دی گلے مدینے نو ونجنا نصیبان دی گلے مدینے نو جانا نصیبان دی گلے اکھیان ہنجوان المونو دھو لینا میں نے تیادان دی خشبو لینا جدو یاد مدینہ یوندہ میں نکرے لگ کے رو لینا ماشاءاللہ شیخ الاسلام شیخ الوظائف استاذ العلماء حضرت علامہ فضیلت الشیخ مصنف کتب کثیرہ مجموعہ خطبہ اہل حدیث پاکستان دے ناظمی اللہ حضرت شیخ عبد المنان راسخ صاحب حفظہ اللہ تشریف لے آئے استاد اہلا و سہلا مرحبا اللہ آپ کا نا قبول و منظور فرمائے آمین تے کہہ دے ہو اور بالخصوص دعا فرمائے حضرت امیر محترم مرکزی جمعیت اہل حدیث واہل حدیث یوتھ فورس پاکستان حضرت علامہ سینیٹر پروفیسر محمد ساجد میر صاحب حفظہ اللہ تعالی بیمار نے اللہ شفاء کاملہ عاجلہ عطا فرمائے اور جتنے قائدین بیمار نے اللہ جماعت نو قیامت کی صبح تک کے سترہ آباد شاد رکھے اور مرکزی جمعیت جتنی قیادت تحصیل کوٹ رادھا کشن میری جماعت میرے مرکز محمدی اہل حدیث کوٹ رادھا کی جتنے بھی احباب رفقا جماعت آئی اللہ سب دانا قبول فرمائے آخری جملے میرے بھائی نے کہنے اللہ اللہ میں کہہ رہا ہے دل دی تمنا ریاض الجنہ استاد جی جملے نہیں لکھے ماشاءاللہ ملک ملک تمام خطبہ پڑھے تو اڈیے دعاواں دے زیر سایہ میں پھر سنانا چاہنا بڑیا میرا ایمان ہے میری یقین استاد جی بڑیا دعاواں نال نواز دینے اور انشاءاللہ پھر نوازن گے اللہ اللہ میں سنانا چاہنا محبت نال سبحان اللہ اے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے روزی چلیٹ نی تو یار تیری انوکھے جہانو سیو پیار تیری وفادار یارا تے حبدار پیارا دی مکھڑی تو خوابا جسانو وکھا دے رمضان دا مولا ہووے مدینہ تے اکھیاں دے سامنے ہووے بس مدینہ اوے سحری کرانا لے افطاری ویلے کھجورا تے زمزم تو رج کے پلا دے نبی دا مصلی او سونا مغلہ گناہگاری اکھیاں نو رج کے وکھا دے بڑے شوق سے سن رہا تھا زمانہ داستان ہم ہی سو گئے داستان کہتے کہتے جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ نظر جو بھی آیا بیگانہ بیگانہ بہت شوق تھا بہڑ والو آپ کی زیارت کا یہ محفل تو ہے بہانہ بہانہ یہاں جو بھی آیا ٹھہرانا کوئی لو چلتے ہیں ہم بھی روانہ روانہ اگلے انشاءاللہ 15 پاریشان اہل بیت دے اندر ادار سے حیات باقی ملاقات باقی مرکز محمدی گندیا روڈ کوٹ رادھا کشن اوتھے میں طالب علم الحمدللہ عرصہ 1.5-2 سال تو تھے خطابت فرائض سر انجام دے رہے ہیں باقی گلہ جمعہ دن انشاءاللہ ہوں گیا وَاقُولُ قَوْلِ هَذَا مَا عِنْدِي وَاللَّهُ أَعْلَمُ بِالصَّوَابِ